بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہو؟ امید کرنا تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک ہاں، اور ساڈی اللہ اگے دعا ہے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے ہاں۔ اج جی دوستاں دی فرمائش سی کہ موسم بڑا خوبصورت ہے، موسم جیہڑا ہے اوہ بدل بنے نیں، تے اج جناب بنائی جائے بریانی۔ سارے ولاگ بنائے نیں، لیکن بریانی دا ولاگ جیہڑا نا ہجے تک کھان پین دا ولاگ نہیں بنیا۔ تے اج جناب دوستاں دی فرمائش تے اسی بناواں گے بریانی، تے بریانی دا سارا پراسیس جیہڑا نا تہانوں اپنی ویڈیو دے وچ دکھاواں گے۔ تے چلو جناب چلنے آں بریانی دی طرف۔ جی جناب، کنے کنے کھانی ہے بریانی؟ جی جناب، آئے آں، نہیں آئے آں۔ لو جی، سارے پرجوش نیں کہ بریانی اسی کھانی ہے تے کھان واسطے آئے آں۔ چلو جناب، سب توں پہلاں چلنے آں جناب اسی چکن شاپ دے اوپر۔ Let's go. اس ٹائم جی اسی آئے آں شکیل بھائی کولوں چکن لین بریانی واسطے۔ تے ایہہ نیں جناب سامنے شکیل بھائی، ایہہ نیں جناب ایہناں دے ایتھے چکن دے جیہڑے نا شاپ ہے، تے بڑا زبردست جیہڑا نا چکن بناندے نیں۔ تے چکن لے کے چلنے آں ہن اسی گھر دی طرف۔ لو جی، چکن گھر لے آندا ہے۔ سب توں پہلاں چکن نوں کراں گے اچھی طرح صاف۔ اس توں بعد کراں گے مصالحے دی تیاری۔ ہن اسی کٹاں گے جی مصالحہ۔ تے ایہہ جناب ساڈے مصالحے نیں، سبز مرچ، ٹماٹر اور اس طرف پیاز۔ سب توں پہلاں اسی ٹماٹر کٹاں گے۔ ٹماٹر دی کٹنگ ہو گئی ہے۔ ہن اس توں بعد اسی کٹاں گے سبز مرچ۔ چھوٹے چھوٹے پیس اس واسطے کر رہے ہاں تاکہ مکمل طور تے جیہڑا ایہدا ذائقہ وے، اوہ بریانی دے وچ جیہڑا نا اچھی طرح جائے۔ لو جی، ہن اسی کٹاں گے پیاز۔ تے پیاز جیہڑا نا بالکل بریک بریک کٹنا، بہتا وڈا جیہڑا نا پیاز اوہ نہیں کٹنا۔ چولہے دے اوپر کڑاہی چڑھا دتی گئی ہے جی۔ آئل ڈال کے تے پیاز جیہڑا ہے اوہنوں اسی کر لاں گے ہاف براؤن۔ جدوں ہاف براؤن ہو جائے گا تے اس توں بعد دوسرے جیہڑے مصالحہ جات نیں ایہدے اندر جیہڑے نا اوہ ڈالے جان گے۔ آئل گرم ہو گیا اور پیاز دا جیہڑا مرحلہ ہے اوہ سٹارٹ ہو گیا۔ اس طرف انڈے جیہڑے نیں ابلن واسطے اوہ رکھ دتے گئے نیں۔ ایہہ تھوڑا سارا ساس پین دے وچ پانی اوہ پایا، وچ تھوڑا سارا نمک پایا اور انڈیاں نوں ابالن واسطے ایہدے وچ رکھ دتا گیا ہے۔ ایہہ وی انڈے جیہڑے نیں بریانی دے وچ استعمال ہونے نیں۔ ایہہ جی چاولاں واسطے پانی جیہڑا ہے، ایہہ اوپر چڑھا دتا گیا ہے۔ 2 کلو چاول نیں تے چاولاں دے حساب دے نال پانی اور اوہدے وچ اندر نمک شامل کر کے چولہے دے اوپر چڑھا دتا گیا ہے۔ ایہہ جی میں شامل کر رہیا جیہڑا لہسن براؤن کیتا سی، اوہدے اندر ہن چکن جیہڑا ہے اوہ پایا جان ڈیا۔ تے ایہہ چکن جیہڑا ہے ایہدے اندر مکمل طور تے جیہڑا ہے نا اوہ پا دتا گیا۔ ایہنوں کراں گے ہن فرائی اچھی طرح، ایہدی بھنائی کر کے تے اس توں بعد دوسرے مصالحہ جات جیہڑے نیں اوہ اندر شامل کراں گے۔ انڈے جیہڑے نیں اوہ ابالے گئے نیں تے انڈیاں نوں ہن اسی کراں گے چھوٹے چھوٹے پیسز دے وچ۔ ایہہ جی اسی ایہدے کرن لگے آں چھوٹے چھوٹے پیسز۔ ایہدے نال بریانی دی جیہڑی لک ہے، اوہ بڑی شاندار جیہڑی ہے نا، اوہ لگدی ہے۔ ویسے تے ایہدے توں بغیر وی، انڈے توں بغیر وی جیہڑی ہے نا بریانی، اوہ بہت زبردست ہوندی ہے، لیکن جنا جی تسی گڑ پا لو گے، اونا ہی مٹھا اچھا ہوئے گا۔ تے ایہہ جناب اساں ہن انڈے جیہڑے نیں، ایہناں دے چھوٹے چھوٹے پیسز جیہڑے نیں، اوہ کر لئے نیں۔ چکن تقریباً ہاف فرائی جیہڑا ہے، اوہ ہو گیا ہے اور ایہدا پانی جیہڑا نا خشک ہون والا اوہ رہ گیا تھوڑا۔ تے اس توں بعد انشاءاللہ ایہدے اندر کراں گے دوسرے مصالحہ جات جیہڑے کہ اسی اس طرف رکھے نیں، ایہناں نوں ایہدے اندر شامل کراں گے اور اس توں بعد نمک، مرچ، ہلدی، اور دوسرے جیہڑے بریانی مصالحہ اوہ ایہدے اندر استعمال کراں گے۔ چاولاں واسطے جیہڑا پانی اے اوہ تقریباً ابل چکیا اے تے ایہدے اندر اسی ہن کراں گے جی چاول شامل۔ ایہہ جی چاول شامل کر دتے گئے نیں۔ چاول نوں اک کنی جیہڑا نا اوہ چھڈ دینا تاکہ چاول جیہڑے نیں اوہ زیادہ گل نہ جان۔ اک کنی چھڈن توں بعد ایہناں نوں لگا دتا جائے گا دم تے اس توں بعد انشاءاللہ بریانی ہو جائے گی تیار۔ تے ایس سائیڈ تے وی تقریباً چکن دا جیہڑا پانی اے اوہ خشک ہون دے بالکل قریب اے۔ تے جوں ہی پانی خشک ہوئے گا، ایہدے اندر مصالحہ جات جیہڑے نیں اوہ ڈال دتے جان۔ چکن نے آئل جیہڑا اے اوہ چھوڑ دتا اے اور چکن تقریباً ہاف براؤن جیہڑا اے اوہ ہو گیا۔ تے ایہدے اندر ہن کیتے جاندے دوسرے جیہڑے نیں مصالحہ جات۔ ایہہ جی مصالحہ جات اسی ایہدے اندر شامل کر لئے۔ ایہناں نوں تھوڑا سارا جیہڑا نا ہلا لیا جائے گا تاکہ ایہہ اچھی طرح وچ مکس جیہڑے نیں اوہ ہو جان۔ تے اس توں بعد اسی شامل کراں گے دوسرے مصالحہ جات۔ ایہہ جی نمک، مرچ، ہلدی اور بریانی مصالحہ ایہہ ایہدے اندر شامل کیتا جائے گا۔ ایہہ جی ایہدے اندر شامل کر دتا گیا تے ایہنوں اسی ہن چمچ دی مدد دے نال ایہدے اندر مکس کراں گے تاکہ اچھی طرح ایہدے اندر، چکن دے اندر جیہڑا نا جذب۔ چاول وی ساڈے جیہڑے نیں اوہ تیار ہو گئے نیں اور ہن ایہناں دے اندروں پانی جیہڑا نا اوہنوں باہر نکالیا جائے گا تاکہ ایہدے اندر جیہڑا اے اوہ چکن نوں وی شامل کر کے تے دم دے اپر جیہڑا رکھ دتا جائے۔ تے اسی ہن کڈھاں گے ایہدے اندروں پانی۔ ایہہ جی پانی جیہڑا اے اوہ کڈھیا جا رہیا اے۔ ماشاءاللہ جی، بریانی واسطے چکن جیہڑا اے اوہ تیار ہو چکیا اے اور تقریباً مکمل طور تے جیہڑا اے نا چکن ساڈا اوہ پک چکیا اے تے ایہنوں ہن اسی چاولاں دے اندر جیہڑا نا اوہ ڈالاں گے۔ بالکل چکن نے آئل جیہڑا چھوڑ دتا اے۔ بہت زبردست۔ ایس طرف تسی ویکھ سکدے او زردہ رنگ جیہڑا چاولاں دے اپر استعمال کیتا جائے گا۔ اور الحمدللہ ساڈا چکن بالکل تیار، مصالحہ بالکل تیار ہو گیا۔ ایہنوں ہن اسی چاولاں دے اندر ڈالنے آں جی۔ لو جی، ایہہ چاول جیہڑے اک کنی چھڈے ہن، ایہناں دے اندر اسی شامل کرن لگے آں ہن چکن۔ پہلاں چاولاں دی تہہ لگائی جائے گی، اپر چکن دی تہہ لگائی جائے گی، فیر اس توں بعد چاولاں دی جیہڑی اے اوہ تہہ لگائی جائے گی۔ ماشاءاللہ جی، ایہہ دم رکھے ہن چاول تے دیکھ سکدے او جی، ماشاءاللہ بہت زبردست ساڈا اک اک چاول جیہڑا اے اوہ الگ ہو گیا۔ تے ہن ایہدے اپر اسی لگاواں گے انڈے۔ تے چلو جی، ہن لگانے آں اپر انڈے۔ ایہہ جی انڈے ماشاءاللہ جیہڑے پہلاں ابالے ہوئے سن، اوہ اپر لگائے جا رہے نیں اور ایہنوں اندر ہن مکس کر لاں گے تاکہ سارے چاولاں دے اندر جیہڑے نیں نا، ایہہ انڈے شامل ہو جائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، دیکھو جی کنی زبردست الحمدللہ بریانی جیہڑی ساڈی اوہ تیار ہو گئی اے تے اسی ایہناں نوں ہن سرو کراں گے دوستاں دے اندر۔ ماشاءاللہ جی، ساڈی بریانی بالکل ریڈی اے۔ سامنے تسی ویکھ سکدے او بریانی، کوک، رائتہ، سلاد۔ اور دوستاں نوں پچھنے آں کہ ہن خوش نیں؟ 12 وجے the time اے تے ایس ویلے کھانا وی جیہڑا اے نا ماشاءاللہ خوب کھادا جاندا اے۔ آؤ جی، دوستاں نوں پچھنے آں اور اوہناں دی رائے جاننے آں۔ ایہہ جی بریانی دوستاں دے اگے رکھ دتی گئی اے۔ ایہہ بریانی، سلاد، کوک اور ایہہ دوست ساڈے جی، ایہناں کول جاننے آں جی ایہناں دی رائے۔ جی جناب، خوش او؟ اچھی بن گئی اے بریانی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی جی، کھاؤ، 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 کھاؤ جناب۔ اپنی مرضی دے نال پانی، اپنی مرضی دے نال جناب تساں کھانی اے۔ ماشاءاللہ جی، دوست کھا رہے نیں تے سانوں ایسے چیز دی جیہڑی اے نا بڑی خوشی اے کہ ایسے بہانے جناب اسی مل بیٹھے آں۔ الحمدللہ جی مزہ ہے۔ اور کھانا بروقت مل جائے، اللہ دا لکھ لکھ واری شکر ہے۔ اور گرمی وی باہر جیہڑی بڑی تیز ہو گئی ہے۔ انشاءاللہ کھانے توں بعد جناب دوستاں نوں پچھنے کی کہندے نیں۔ دوستو، ساڈی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر میری ویڈیو لگی اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، اور جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ تے اچھے اچھے کمنٹ کر کے دسنا ہے کہ تہانوں ویڈیو کیسی لگی۔ تے مینوں دیو جناب ہن اجازت، اللہ حافظ۔